نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين نمازانو قائم کرو اور مشرکاں دے وچوں نہ ہوو۔ معزز سامعین حضرات، قرآن حکیم دی سورہ روم ادی ایک آیت مبارکہ تو حضرات کے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی ہے۔ اس آیت کریمہ مطہرہ دے اندر اور نال خبردار کیتا کہ نماز قائم کرو، پورے حقوق نال نماز نو ادا کرو، مشرکاں چو نہ ہوگو۔ یعنی قرآن پاک دی اس آیت تو محدثین نے بھی استدلال کیتا ہے کہ جڑا نماز نہیں پڑھتا وہ اللہ نال شرک کردا ہے۔ کیوں؟ اللہ دا حکم ہے نماز پڑھو، شیطان کہندا ہے نہ پڑھو۔ انہیں اللہ دے مقابلے اندر شیطان دا حکم قبول کیتا تو انہیں اللہ دے نال شرک کیتا۔ اگرچہ دے اندر بعض اہل علم دے مابین اختلاف ہے کہ جڑا نماز دا تارک ہے وہ اعتقادی مشرک ہے یا عملی مشرک ہے۔ بعض دا موقف ہے عملی مشرک ہے اور بعض کافی حد تک سختی کر دینے کہ بے نماز اعتقادی بھی مشرک ہے۔
اور بعض تینوں دائرہ اسلام دے وچوں بھی خارج قرار دیندے جڑا نماز دا تارک ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی احادیث اتسامات فرمایا العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکها فقد کفر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ساڈا تے دوسرے لوکاں دا فرق ہے وے، ساڈے تے انہاں دے درمیان فرق ہے وے، نماز دا فرق ہے۔ فرمایا فمن ترکها، جنہیں نماز نو چھوڑیا، فقد کفر، انہیں کفر کیتا ہے۔ اتنے سپیکر دا آواز کٹ رکھو تو بیویاں سمجھ نہیں آندی آواز ٹکراندی۔ پھر دوسری حدیث اندر ہوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بین الرجل و بین الکفر ترک الصلاۃ۔ فرمایا بندے دے درمیان، آدمی دے درمیان، یعنی اللہ دی عبادت کرنے والے دے درمیان اور کفر دے درمیان فرق نماز دا ہے۔ جیڑا بندہ نماز پڑھدا او اللہ دا بندہ ہے، جیڑا بندہ نماز نو ترک کر دیندا انہیں کفر کیتا ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ تو روایت ابن ماجہ دے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا لیس بین العبد والشرک الا ترک الصلاۃ فَإِذَا تَرَكَهَا فَقَدْ أَشْرَكَ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندے دے شرک دے درمیان فرق نماز دا ہے۔ جیڑا نمازاں پڑھدا او اللہ دا عابد بندہ ہے، جیڑا نمازاں پڑھدا او اللہ دا عبادت گزار بندہ ہے۔ جنہیں انہوں چھڑ دیتا، ترک کر دیتا، فقد اشرک۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس بندے نے اللہ نہ شرک کیتا ہے۔ اور سنن ترمذی دے ابن ابی شیبہ دے اندر موجود ہے حضرت شقیق کو کہنی رحمت اللہ علیہ تابعی بیان کر دینے فرماندے نے کان اصحاب محمد لا يرون شیئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ۔ نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام صحابہ اکرام جڑے نے او کہندے سن جس بندے دی نماز ہی نہیں او دا کو عمل ہی نہیں، جس بندے دی نماز نہیں او دا کو عمل ہی نہیں، جس بندے دی نماز نہیں او دا کو عمل ہی نہیں، جس بندے دی نماز نہیں او دا کوئی بھی عمل سمجھ دے نہیں سن، اس بندے نو مسلمان بھی گردان دے نہیں سن۔ حضرات تے میں تواڈے سامنے صحابہ اکرام دا موقع پیش کیتا، قرآن حدیث پڑھیا ہے۔ آئیے ذرا ہونے دی تھوڑی جی وضاحت عرض کر دیواں۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم پانچ نمازاں تے بڑی دور دی گل ہے۔ ایک نماز دے بارے نبی پاک فرماندے نے فرمایا من ترک صلاۃ العصر حبط عملہ۔ فرمایا جس بندے نے عصر دی نماز ترک کر دی ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے نے عصر دی نماز ترک کر دی ہے اس بندے دے اعمال ہی برباد ہو گئے، حابطہ، اس بندے دے عمل برباد ہو گئے، عمل برباد ہو گئے۔ کدے جنہیں عصر دی نماز ترک کر دی ہے۔ ایک روایت وچ آندا جنہیں عصر دی نماز چھڑ دی ہے میرے پیغمبر فرماندے نے او دا مال برباد ہو گیا، گھر برباد ہو گیا۔ اندازہ انہوں تسی بد دعا دا نام دے لو، انہوں تسی غصے دا نام دے لو۔
جیڑا بندہ ایک نماز دی گل ہو رہی ہے، اصل دی نماز جتھے ساریاں نمازاں آندیاں نے، آئیے ذرا قرآن پاک سنیے، جیڑا بندہ نمازاں دا تارک ہے، ہن غور کر دے جایا جے جیڑا بندہ نمازاں دا تارک ہے، نمازاں چھڑ دیندا ہے، اللہ تے دے پیغمبر دی نال لڑائی تے جنگ شروع ہو جاندی ہے۔ حضرات ہن غور کر دے جایا جے رب العالمین نے سورہ توبہ دی آیت نمبر 5 اندر فرمایا ہے، فرمایا فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحَرَمُ حُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ فَإِذَا انْسَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمُ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ ٹھیک ہو گیا چھوڑ فَاقْتُلُوا اتلیاں دی آواز کٹاؤ، اتلیاں دی ٹکران دی آواز کٹاؤ۔ فرمایا فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ، رب العالمین فرماندے نے حرمت دے مہینے جدو گزر جان، جڑے مشرک نے حرمت والے مہینیاں دے شرارتاں کر دینے، فرمایا حرمت والے مہینے گزرن دیو، او دے تو بعد نہ مشرکانو قتل کرو، وَحَيْثُ وَجَدتُّمُوهُمْ جتھے بھی اے تانوں مل جان، فَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَاقْعُدُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ، فرمایا انہاں دیاں راواں تے بہ جاؤ، تھڑے مل کے بہ جاؤ، انہاں نو پھڑ لو، فرمایا انہاں نو گھیر لو، فَإِن تابوا، ہاں اگر وہ توبہ کر لین، فرمایا اگر وہ توبہ کر لین، وَأَقَامُوا الصَّلَاةَ نمازاں نو پڑھ لین۔ دیکھو پہلا اللہ نے کی کیا، حرمت والے مہینے لنگن دیو، انہاں نو قتل کر دے آجے مشرکانو۔ ہاں اگر وہ توبہ کر لین تے توبہ دی نال شرط دے دے، وَأَقَامُوا الصَّلَاةَ، صرف یہی نہیں کلمہ پڑھ لیا بس مسلمان ہو گیا، نہیں کلمہ بھی پڑھ لین، نمازاں بھی شروع کر دین، فرمایا جدو نمازاں شروع کر وَآتَوُا الزَّکَاۃَ اپنے مالاں دی زکات دین، فَخَلُّوا سَبِیلَهُمْ انہوں نے رستے چھڑ دے۔ دیکھو اللہ پاک نے بیان کر دیتا، ذرا بات پہ غور کر دے دایا جے جے توبہ کر کے نمازاں نہ پڑھن، زکات نہ دین، فرمایا اے بھی انہاں مشرکاں جیسے نے، انہاں نو گھیرا پاؤ، بھاویں انہاں کلمہ پڑھ لے آئے۔ حضرات ان گل تے غور کرے آجے، کلمہ پڑھن تو با شرط نماز تے اپنے مالاں دی زکات، پھر جان تے مال محفوظ ہوئے گا۔ دوسرا مقام سورت توبہ دی آیت نمبر 11 آ گئی، رب العالمین فرماتے ہیں فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ اگر توبہ کر لیں نمازاں ادا کر، وَآتَوُا الزَّکَاۃَ اگر زکات ادا کر، فَإِخْوَانُکُمْ فِی الدِّینِ جے توبہ کر لین، نمازاں پڑھن تے زکات دین، پھر وہ تواڈے بھرا نے۔ قرآن پاک اندر ایک مقام تے آیا انما المؤمنون اخوہ، مومن آپس اندر پرا نے، لیکن جڑا کلمہ گو بے نمازی و نمازی دا پرا نہیں جے، قرآن کہہ رہا ہے جڑا بے نمازی و نمازی دا پرا نہیں، نمازی دا پرا او بیڑا نمازی ہوئے گا، زکات دیندا ہوئے گا، اپنے مال دی نمازاں پڑھدا ہوئے گا۔ آئیے ذرا ایتے قرآن پاک کی ان حدیث آگی قرآن پاک دی وضاحت دے اندر، حضرت عبداللہ بن عمر کہندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا امرت ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ
وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ فَإِذَا فَعَلُوا ذَلِكَ عَصَمُوا مِنِّي دِمَاءَهُمْ وَأَمْوَالَهُمْ إِلَّا بِحَقِّ الْإِسْلَامِ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ سماعت فرمانا نہیں۔ شروع ہوئی میں اتل کسی پڑھ کے نا مشین میں روک مارو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے امر تو مینو اللہ دی طرفوں حکم دے دیتا گیا ہے ان اقاتل الناس، میں لوکاں نال لڑائی کراں، تلوار نال، تیراں نال، ہتھاں نال، سوٹیاں نال لڑائی کراں، کدے وجہ تو کراں حتی یشہدوا ان لا الہ الا اللہ، جب تک وہ کلمہ نہ پڑھ لین، اے نہ کہن کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں، وَأَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللَّهِ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے قاصد نے، سچے رسول نے، سچے پیغمبر نے۔ فرمایا اونی دیر میں لڑتا رہا، پھر صرف ایتھے گل نہیں، فرمایا کلمہ پڑھن تو بعد وَيُقِيمُوا الصَّلَاةَ، نمازانو قائم کرن، وَيُؤْتُوا الزَّكَاةَ، زکات ادا کرن، فَإِذَا فَعَلُوا ذَلِكَ عَصَمُوا مِنِّي دِمَاءَهُمْ وَأَمْوَالَهُمْ إِلَّا بِحَقِّ الْإِسْلَامِ وَحِسَابُهُمْ عَلَى اللَّهِ۔ فرمایا جنہاں نے کلمہ پڑھ لیا، نمازاں دی پابندی کیتی، اپنے عملاں دی زکات دیتی، نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں نے اپنے مال بھی بچا لے، جاناں بچا لیاں، لیکن جیڑا کلمہ نہیں پڑھے گا، نمازاں نہیں پڑھے گا، زکات نہیں دے گا، میں انہاں اونی دیر تک لڑدا رہاں گا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ چونکہ صحابہ دے وچوں بے نماز بندہ کوئی نہیں سی، اس واسطے بے نمازاں نہ لڑائی صحابہ دی ثابت نہیں ہوئی۔ البتہ جدوں حضرت ابو بکر دی خلافت آئی ہے، کئیاں لوکاں نے زکات دا انکار کر دیتا، اساں زکات نہیں دینی۔ حضرت ابو بکر کہنے لگے میں لڑائی کراں گا، جنگ کراں گا، تلوار چلاواں گا، جب تک تسی زکات دی سوئی سلائی تک اللہ دا حق ادا نہ کرو۔ حضرت ابو بکر نے، حالانکہ حضرت عمر بڑے سخت اس مسئلے چاہیے، حضرت عمر، ابو بکر اتنی سختی، فرمان لگے واہ عمر اگے پیچھے اتنا سخت ہے، ہن حقوق اللہ کے آ کے روک گئے۔ حضرت ابو بکر نے نبی پاک دی اس حدیث دا مصداق بنے، جنہاں نے زکات دا انکار کیتا ہے۔ حضرت ابو بکر نے لڑائی کیتی ہے، قتال کیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ کلمہ نہ پڑھ لوے، کلمہ پڑھ کے نمازاں نہ پڑھے، نمازاں پڑھ کے زکات نہ دے، میری انہاں نال کھلی جنگ ہے، اللہ دی جنگ ہے، بے نماز بندے نال نبی پاک دی جنگ ہے۔ آپ ہی فیصلہ کر لو جنہاں دی اللہ تو دے پیغمبر نال جنگ ہے، او کیڑے جہان انہاں دا پڑا ہوئے گا۔ میرے بھائیو بچ جو اس جنگ تو بچ جاؤ۔ پھر جنگ دیاں کئی صورتاں ہوندیاں نے، کئی صورتاں جنگ دیاں ہوندیاں نے، کئی صورتاں ہوندیاں نے جنگ دیاں۔ جنگ جدوں اللہ تو دے پیغمبر دی جنگ شروع ہو جائے، جڑا بے نماز نمازاں دا تارک ہے، کبھی جنگ دی صورت بن جاندی ہے کہ اللہ پاک تے شیطان مسلط کر دیندا ہے، کبھی جنگ دی صورت بندی ہے کاروبار تباہ ہو جاندا ہے، کبھی جنگ دی صورت بندی ہے کہ آپس دے اندر جی لڑائیاں شروع کر دیندے نے، کبھی جنگ دی صورت بندی ہے امن سکون ختم ہو جاندا ہے۔ آپ ہی بیٹھا ایدی اہلیہ نو کتنی دیر تو جنات دا مسئلہ سی، میرے کو لائے حاضر کیتا، دم کیتا،
چلا گیا، پھر کتے آ گیا، کئی جگہ تے لے گئے پھرے، بقول انہاں دے خود بھی انہیں کیا شہزاد دا نام سی جن دا، انہیں کیا نواز چیمے کو لے جو انہیں حاضر کیتا ہے خود کو میں جانا ہے، بندہ موجود ہے پوچھ لو، جمعہ دوار پوچھ لے، میں حاضر کیتا، میں کہ ہاں بھائی اے جی تواڈے تے اس واسطے میں گل کہی سی تسی غیر شرعی کام نہیں کرتے، شرعی طریقے علاج کر دے، اس واسطے میں کیا سی میں اتھوں جاواں، چلا گیا، انہاں مینوں کیا جی پھر فون کیتا، پھر کسر ہو گئی، پھر لے آندا، میں پڑھیا وہ آیا، میں کہ ہاں بھائی تو پھر تنگ کہنے لگا جی میں نہیں آیا، میں جدن دا وعدہ کر گیا میں نہیں آیا، ایک چڑیل آئی، چلو پڑھیا چڑیل حاضر ہو گئی، کی نام دسیا اس نے، وہ چڑیل نے ربیکا جی نا، ہاں یہ نام دسیا، چلو وہ بھی وعدہ معاہدہ ہویا، چلی گئی، انہاں مینوں پھر فون کیتا بھی پھر آ گئی، میں کہا گل کراؤ، کہنے لگی جی میں تاں آئی ہاں تساں ادھر پابند کیتا سی نماز پڑھو، پوچھو انہوں فجر دی نے پڑھی ہے، بندہ موجود ہے، میں کوئی غیر موجود کی گل نہیں کر رہا، موجود ہے بندہ اس ویلے ساڈے وچ موجود ہے، میرے سامنے، یہ کہنے لگا نہیں پڑھی، وہ کہنے لگے کہ جھوٹ بولدا ہے، پوچھو نے فجر پڑھی ہے، میں کہ ہاں، کہنے لگا فجر نہیں پڑھی، اب بندہ موجود ہے تہاڈے سامنے، اے طریقہ ہوندا جے، اسی سمجھنے خورے اللہ اتو سمسیدھی تلوار مارے گا یہ جنگ، یا نبی پاک اپنی قبر مبارک چٹ کے آ کے لڑائی کرن گے جنگ، اور بھائیو جنگ دیاں کئی صورتاں نے، جنگ ہن بھی جڑی ہن پھر مینوں کہہ رہا بڑا تنگ کر رہی، میں کہ چلو پوچھنے انہوں نے جمعے تو بعد، اللہ اکبر، قرآن پاک سورہ زخرف پڑھو، اللہ پاک ارشاد فرماندے نے، فرمایا وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَٰنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا، رب العالمین ارشاد فرماندے نے، فرمایا جڑا بندہ اللہ دے ذکر تو منہ موڑ دا، نماز سب تو بڑا نماز سب تو بڑا اللہ دا ذکر ہے، 21 پارا پڑھو، فرمایا بندہ اللہ دے ذکر تو منہ موڑ دا، اللہ شیطان نو تے مسلط کر دیندا ہے، جنگ دیاں کئی صورتاں، ایک صورت نہیں کئی شکلاں جنگ دیاں، اللہ اکبر، ایتھے میرے کول ایک کیس آیا سی، اسی اینو چھڑ دے نے، اینو آکو بی بی سی، عورت سی، لڑکی، میرے خیال شاید ہے بھی کماری سی، ہاں کماری سی، اسی چھڑ دے نے اینو کبو خوشبو نہ لائے کرے، ہن عورت نو خوشبو لانا جائز نہیں، نبی علیہ السلام نے فرمایا مرد دی خوشبو جدی بو زار ہو، عورت دی خوشبو جدا رنگ دار ہو، میں کہ ہاں بھئی یہ دا مطالبہ درست ہے، یعنی گل صحیح ہے، پاویں او جن نے پاویں غیر مسلم ہے، جڑا مطالبہ ٹھیک کو مننا پے، چھوڑو کیوں لگاندی ہے خوشبو بی بی، چھوڑ دے وے، حضرات ان بات عرض کر، کئی غیر مسلم ہی ہوندے جنات دی گل کر رہے ہیں، لیکن گلاں یقین جانو بات بڑیاں بڑیاں اچھیاں کر جاندے، اللہ اکبر اللہ اکبر، ہن بات را توجہ فرما دے ڈایا جے، بات تے غور کر دے ڈایا جے، میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا، بات جڑی سنا رہا دے ول غور کرنا کہ رب العالمین دی جنگ، سونے پیغمبر دی جنگ، جنگ دیاں میں تواڈے سامنے کئی صورتاں بیان کر دتیاں نے، سکون ختم ہو جاندا ہے، کروڑاں روپے کماندے او سکون نے، آپس دے اندر لڑائیاں چھڑ پیندیاں نے، بھرا نال لڑ رہا ہے، باپ بیٹے دی لڑائی، اس واسطے میں عرض کرنا انہاں ساریاں پریشانیاں تو بچن دا اکو حل، اللہ دی نماز پڑھو، اللہ کے چکو، اللہ مال دے وے زکات دیو، زکات دے چور نہ بنو، اللہ مال دے وے زکات دیو،
ہن ذرا بات تے غور کر دے جایا جے اے تے میں عرض کر دیتا کہ اللہ پاک دی تے سونے پیغمبر دی لڑائی ہے انہاں لوکاں دے نال میرے پیغمبر نو تے اللہ نو بڑا غصہ آندا ہے انہاں لوکاں تے نماز ترک کرنا تے بڑی دور دی گل ہے اللہ دے نبی نے تے بہت بڑے غصے دا اظہار کیتا انہاں لوکاں تے جڑے نمازاں تو سستی کردے نے صرف نبی پاک نے نہیں اللہ نے بھی رب العالمین فرماندے نے ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون رب العالمین فرماندے نے ویل انہاں نمازیاں دے واسطے ویل دا معنی افسوس بھی ہے اور جہنم دیاں طبقیاں چک طبقے دا نام بھی ویل ہے انہاں نمازیاں واسطے جہنم دا طبقہ ویل ہے جڑے نمازی اپنی نمازاں تو سستیاں کردے نے ٹائموں بے ٹائمی ٹائم ہے آ گیا نماز جان بوجھ کے لیٹ کر دے جان کے کر دے بلا وجہ نمازاں دی سستی دی جڑا نمازاں دی نماز چھڑنا تے بڑی دور دی گل ہے جڑا نمازاں دی سستی کردا ہے اللہ تو دے پیغمبر نے بڑے غصے دا اظہار کیتا ہے ہن حدیث پیش کراں حضرت ابو ہریرہ راوی نے نبی پاک فرماندے نے والذی نفسی بیدہ مینوں اس اللہ دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم لقد حممت ان آمر بحطب فیہبط فیہتب ثم آمر بالصلاة فیؤذن فیؤذن لها ثم آمر رجلا فیؤم الناس ثم اخالف الى رجال فأحرك عليهم بيوتهم میرے پیغمبر ارشاد فرماندے نے میرا دل کردا نماز دا ٹائم ہوے میں اس بندے نو آکھاں اگ جلائے میں اگ پھڑ لواں تے میں ادھر نماز دا ٹائم ہے کسے نو آرڈر دیواں تو میری جگہ تے نماز پڑھا میں اگ لے کے ٹر پاواں تے انہاں لوکاں دیاں گھراں نو میں اگ لا کے ساڑ دیواں جڑے نمازاں میں شامل نہیں ہوئے اللہ نے بھی غصے دا اظہار کیتا ٹکا کے قرآن پاک اندر کہ ایسے بندے ہیں نمازی نے پڑھتے نمازاں نے لیکن ٹائموں بے ٹائمی سستی فرما ویل نبی پاک نے کہا میرا دل کردہ میں انہوں نے گھرانوں ساڑ دیا یار ذرا غور تے کریے اسی سارے نماز چھڑنی تے بڑی وڈی گل ہے اللہ تو دے نبی تے نماز دی سستی بھی پسند نہیں اللہ اکبر چھڑنی نماز بڑی دور دیے باتیں 30 میں سے پارے گیا خود اللہ پاکے نماز والی سستی نہ ذرا بھی روا مومنہ نماز والے چھتی چھتی آ پڑھ کے نماز اپنے اللہ نو منا مومنہ نماز والے چھتی چھتی آ سستی تے کمزوری تو نماز والی چھڑ دے شیطان دی اطاعت اپنے دل وچوں کڈ دے سستی تے کمزوری تو نماز والی چھڈ دے شیطان دی اطاعت اپنے دل وچوں کڈ دے شیطان نو دھتکار کے نماز ادا مومنہ نماز والے چھتی چھتی آ پڑھ کے نماز اپنے اللہ نو منا مومنہ نماز والے چھتی چھتی آ بڑا افسوس جو نمازاں نہیں ادام دے اللہ تے رسول دے او منکر بن جان دے بڑا افسوس جو نمازاں نہیں ادام دے
اللہ تے رسول دے او منکر بن جان دے بڑا افسوس جو نمازاں نہیں ادام دے اللہ تے رسول دے او منکر بن جان دے بڑا اللہ تے رسول دے او منکر بن جان دے کھا کے رزق رب دا نہیں کر دے شکر ادا مومنہ نماز والے چھتی چھتی قرآن پاک دے ایک مقام تے اللہ نے کہہ دیتا ہے کہ شکر گزار صرف نمازی بندے نے نمازی اور بندہ کھانا کھا کے ٹکار مار کے شکر الحمدللہ کہہ دے وے شکریہ نہیں سب تو بڑا شکریہ دا طریقہ نماز ہے نماز حضرات رسول میں سے پارے کے یا خود اللہ پاک شول میں سے پارے خود اللہ فرمایا ہے دوزخ تلے گئیش نامی خو میں بنایا ہے دیما دے اندر بے نمازانو صدا دیما دے اندر بے نمازانو صدا مومنہ نماز والے چھتی چھتی پڑھ کے نماز اپنے اللہ نو منا مومنہ نماز والے چھتی چھتی اللہ پاک فرما دینے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة فخلف من بعدهم خلف ایک لفظ خالف ایک خلف لام تے جزم پڑھئے معنی ہو رہے زبر پڑھئے معنی ہو رہے معنی کیا حضرات خلفن جدے اقلام دے اتے جزم پڑھاں گے جزم خلفن ادا مانا ہوئے گا بری اولان نہ کمی اولان نہ خلف اولان فرمایا بنی اسرائیل دے اندر پہلا بڑے چنگے لوکی نمازاں پڑھن والے سن لیکن بعد دے اندر ایسی نہ خلف گندی اولاد آ گئی جنہاں نے نمازاں نو ضائع کر دیتا گندی اولاد خلف اگر لامو تے زبر پڑھاں گے یہ معنی اچھی اولاد اچھے جان نشین کہ باپ نمازی تھی پتر بھی نمازی ہے بلکہ تہجد گزار بن گیا یاد ہونا تو انہوں ایک گل میں جمعہ کہی سی کہ اللہ تعالیٰ قرآن پاک کہندے نے قبیلے توڑے بنائے نے برادریاں توڑے تعارف واسطے تعارف تو مراد ہے نہیں آج جاتے یا باٹے یا فلاں اے نہیں یہ بھی ہے لیکن صرف اے نہیں یہ نال ہے فلانے خاندان اندر فلاں خوبی ہے فلانا خاندان بڑا باخلاق ہے فلانا جی آج کل مشہور ہو گیا نا کون ہے وہ پائی تھی تو لڑاکے ہی بڑے ہو رہے فلانا خاندان یہ بندے ہی بڑے مارتا ہے بند ہو فلانا خاندان یہ تو بندے ہی بڑے مارتا ہے فلانا یہ تو جناب فلاں کام کرتا ہے نہیں یہ مشہوری نہیں یہ تعارف نہیں نیک نامی دا تعارف ہوئے نیک نامی حضرات راہن بات توجہ فرما دے جایا جے نیک نامی دا تعارف ہوئے جس طرح ہوئے کہ فلانا برادری فلانا خاندان فلانے دی اولاد ویکھیے کہ وہ دے دادا سی وہ دے اگو پتر سارے نمازی نے پھر وہ دے پترے جناب اونا دے پتران دے پتر سارے نمازی نے پتر نمازی دیاں نمازی اگو پھر دوترے دوتریاں نمازی اگو پھر پڑپوتے پڑپوتیاں نمازی نے بندے دی پہچان ہونی چاہیے فلانے خاندان اندر اے خوبیاں پیدا کر اللہ اکبر حضرات کون جڑی بات میں عرض کر رہے ہیں کہ رب العالمین فرماندے نے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة انہاں نمازاں نو ضائع کر دیتا کیویں نمازاں نو ضائع کر دیتا ایک تے نماز پڑھی نہیں بغیر چھڈ کے ضائع کر دیتی بغیر پڑھن تو ضائع کر دیتی دوسرا دا معنی اے وے نماز پڑھی تے ہے وے لیکن شریعت دے مطابق نہیں پڑھی جویں نبی پاک فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب جڑا بندہ سورۃ فاتحہ نہیں پڑھدا دی کوئی نماز نہیں کوئی نماز نہیں
ہن پڑھی بھی ہے امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھی نماز ضائع نبی پاک واضح لفظاں کہندے نے امام دے پیچھے بھی پڑھ صرف مسلکاں دی آڑ دی اندر آ کے فاتحہ چھڑ دیتی جڑی کہ نماز دی اصل ہے اصل ہوں ذرا بات توجہ فرماندے جایا جے بات غور کرے آجے پھر کئیاں نے وتبع الشہوات اپنی خواہشات دے پیچھے لگے ادھر اذان ہو گئی ہے نماز دا ٹائم ہویا ہے لیکن دلوں خواہش پیدا ہوئی ہے چل چل کے تھوڑی جی چھٹی ہوئی ہے کم تو چلا میں جناب پانا والی دکان تے جا کے پان لیڑا فلانی دکان تے جا کے فلاں کراں چڑھ مینوں وقفہ ہویا فلاں جگہ تے پھیراواں یعنی نماز چھڑ دیتی ہے جو دل وچوں خواہش اٹھی او دے پیچھے چل پیا نفس امارہ دی خواہش پوری کرن واسطے ٹر پیا نماز چھڑ دیتی نماز ضائع کر دیتی ہے فرمایا نہ لوکاں دا علاج کی ہوے گا جنہیں کسے طریقے بھی نماز ضائع کیتی ہے رب العالمین فرماندے نے فسوف یلقون غیا ایک دامان ہے کہ گمراہ ہو گیا ہے دوسرا ایک دامان ہے گمراہ ہویا گمراہی دا ٹھکانہ دوزخ ہے دوجا دامان اے وے غی ایک خود دا نام ہے جہنم بڑی ڈونگی ہے ایک پتھر جہنم دے اندر چھٹیا گیا نبی پاک فرماندے نے 17 سالاں تو بعد تھلے تے پہنچیا 17 سالاں تو بعد جہنم دی تہ تے پہنچیا پتھر جہنم دی تہ تے پہنچیا 17 سالاں تو بعد پتھر جا کے پہنچیا جہنم دی تہ تے حضرات ان باتاں توجہ فرماندے جایا جے جہنم دی تہ تے جس ویلے پہنچیا 17 سالاں تو بعد اینی گہری جہنم ہے پھر ایدے تو تھلے دو کھو نے ایک دا نام اثام ہے ایک دا نام غش ہے فرمایا جڑے نمازاں نو ضائع کردے نے انہاں نو جہنم وچ نہیں بلکہ اس تو بھی تھلے والے طبقے وچ سٹاں گا جہنم تو بھی تھلے غش نامی کھوج جنہاں نے نمازاں نو ضائع کیتا تے جنہاں کبھی پڑھیاں کبھی نہ پڑھیاں انہاں دا بھی اگے اللہ انجام بیان کر لگے حضرات ان بات غور کریا جے رب العالمین ارشاد فرماندے نے فرمایا نماز چھڑنا تے بڑی دور دی گل ہے اللہ پاک کو نماز دی سستی دی بارے وچ نہیں حضرت امامہ بالی رضی اللہ عنہ بیان کر دے نے نبی پاک علیہ السلام نے فرمایا لا تلقذن اورل اسلام عروۃ فکلما انتقضت عروۃ تشبث الناس بالتي تليها فأفضلهن نقض الحكم وآخرهن الصلاة نبی پاک فرماندے نے لوکی نماز دے لوکی اسلام دے ارکان نو رکنا نو ایک ایک کر کے چھڑ دے جان گے سب تو پہلے ایڑا رکن چھڑیا جائے گا اسلام دا وہ ہوئے گا یہ وقت دے حکمران جڑے نے وقت دے حاکم جڑے نے ایک لوکاں دے فیصلے قرآن و سنت دے مطابق نہیں کرنگے سب تو پہلے کڑی اسلام دی توڑی جائے گی ہن ویکھ لو کہ کیڑے ملک نے جتھے اسلام دے مطابق فیصلے کیتے جاندے نے قتل دی سزا قتل کون پیا دیندا ہے کیڑی عدالت قتل دے بدلے قتل کر دیے کیڑی عدالت چور دے حق کر دیے کیڑی عدالت زانی نو کوڑے مار دیے کیڑی عدالت شادی شدہ زانی نو سسار کرواندی ہے کیڑی عدالت اللہ دے حکمات نفاذ پہ کر دے نے حضرات رب العالمین نبی پاک فرماندے نے سب تو پہلے اسلام دی ایک کڑی ٹوٹے گی فرمایا پھر جدو ایک ٹوٹے گی لوکی دوجی نو پھڑن گے وہ بھی ٹوٹ جائے گی پھر تیجی نو پھڑن گے وہ بھی ٹوٹ جائے گی چوتھی نو پھڑن گے وہ بھی ٹوٹ جائے گی فرمایا چلدیاں چلدیاں سب تو آخر تے کڑی ٹوٹے گی نماز نماز بھی لوگ چھڑ دیں گے اکثریت چھڑ دیں گے ہن تسی اندازہ لا لو نماز ایک بندہ دیکھو صحابہ کرام سمجھتے ہیں جنہیں نماز نہ پڑھی وہ کچھ تو ہے ہی کچھ نہیں اور مسلمان تے نام کا بھی نہیں صحابہ کرام یہ تصور کرتے سن
ہوں کوئی بے نماز نمازی ہے، فرق ہی کوئی نہیں رہ گیا، فرق ہی نہیں. ساڈے سینہ کنا کو فرق ہے. بے نماز کیا سی انہوں نے رشتے نہیں کر رہے، بے نمازاں کاروبار نہیں کر رہے، بے نمازاں یاریاں نہیں لاندے. ہاں یاری لاؤ، یاری لاؤ، یاری لاؤ اس نیت تے میں نے نمازی بنانا ہے. اب میرے سکے منڈے دو گمراہ ہو گئے، جم پیچھے میں بڑا ہی روکیا، لیکن چوری پھر چلے جاندے، میں جلسے ٹر جانا پھر رات چلے جانا. جم دی بیٹھک نے انہاں بے نماز بنا دیا، میرے پتر نے، میرے، میں اعلانیہ کہہ رہا ہوں. میں انہوں دا حل کਢنا کچھ اور انشاءاللہ. مولوی دے پتر نماز نہ پڑھ، میری آبادہ کا لوگوں اثر کی ہوئے گا. اپنی حد تک کوشش پوری کروں گا، ہدایت میرے اللہ کو. اگر پھر بھی بے نماز رہ جائے تو یاد رکھ لیا جی نوح علیہ السلام دا پتر بھی نافرمان سی، مینوں کدے تانا نہ دیا جائے. لیکن میں اعلانیہ کہہ رہا، اعلانیہ جمعہ دی بیٹھ سوسائٹی لے گئی، تباہ کر گئی. حضرات ہن بات غور کریا جے، رب نبی پاک علیہ السلام فرماندے نے سب تو آخری کڑی جڑی ٹوٹے گی نے ماں دے. یہ ہن جڑا کڑیاں دا ٹوٹنا دی وضاحت انشاءاللہ آئندہ خطبہ جمعہ چرچ کراں گا، چونکہ جمعے دا وقت مکمل بلکہ 2 منٹ اوپر ہو گئے. اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے. رب العالمین سانو نمازاں دی پابندی کر کے اللہ تے دے رسول دی جنگ تو بچائے، آمین کہہ دیں. سانو سڑیاں اولاداں نو، اولاد دی اولاد نو، بہناں بھراواں نو، رشتہ داراں نو، محلے داراں نو، ساری سوسائٹی تمام ماحول نو اللہ الرحمن پکے نمازی بنائے، تاکہ نمازی بن کے اللہ تے دے رسول دی جنگ تو بچ جائے. جنگ بڑی سخت ہے، اودیاں صورتاں کچھ میں اج صرف لفظاں عرض کیتیاں نے، اگلے جمعے میں اودیاں صورتاں مکمل عرض کراں گا دلائل نال کہ جدو بندہ نمازاں چھڑ دیندا ہے پھر اللہ تے رسول دی جنگ کیویں شروع ہوتی ہے انشاءاللہ.